تے شبیری نظام شامل کیتا ہے او اقبال او دا شیر تو آپ پڑھیا ہی نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبیری بڑھوی دا میں اسے اقبال دا شیر پڑھیا نظم پڑھی بند پڑھیا اقبال کی فرماندا ہے اے اللہ ووٹاں والی سیاست تیری دشمن تیری مقابلے وچ تیرے مقابلے چ ووٹاں والی سیاست تیرے دشمن انہاں تے لعنت جڑے آکھدے نے ووٹ اسلام دا ہے کتے دیا پترا تو آکھنا اسلام دا اقبال کہندا تیری حریف ہے یا رب سیاست فرنگی سیاست اللہ یہ تیری دشمن ہے